الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وعترته وعلماء ملته وصلحاء مذهبه وأولياء أمته أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا لبعولتهن أو آبائهن أو آباء بعولتهن أو أبنائهن أو أبناء بعولتهن أو إخوانهن أو بني إخوانهن أو بني أخواتهن أو نسائهن أو ما ملكت أيمانهن أو التابعين غير أولي الإربة من الرجال أو الطفل الذين لم يظهروا على عورات النساء ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن. وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. وقال في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سید و سرور محمد نور جاں مہتر و بہتر شفیع مجرمان بہترین و بہترین انبیاء جز محمد نیست در ارض و سما. مظہر نور جمال مصطفیٰ خواجہ عالم غلام مرتضی قرۃ العین غلام مرتضی خواجہ نور محمد باصفا محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم. احمد خاص حبیب خدا دا سرور دعا جہان دا. احمد خاص حبیب خدا دا سرور دعا جہان دا. جنہ بندیاں وچ سرداری سید اندر عرب عجم. جنہ بندیاں وچ سرداری
سید اندر عرب و عجم غم سبھی راحتوں تسکین میں ڈل جاتے ہیں غم سبھی راحتوں تسکین میں ڈل جاتے ہیں جب کرم ہوتا ہے حالات بدل جاتے ہیں جب کرم ہوتا ہے جب کرم ہوتا ہے جب کرم ہوتا ہے مدینے والے آقا کا جب کرم ہوتا ہے حالات بدل جاتے ہیں جب کرم ہوتا ہے حالات بدل جاتے ہیں جب کرم ہوتا ہے حالات ہیں غریباں دا یتیماں دا سہارا یا رسول اللہ جب کرم ہوتا ہے حالات بدل جاتے ہیں جب کرم ہوتا ہے اور اس میں احمد کا وظیفہ ہے ہر ایک غم کا علاج اس میں احمد کا وظیفہ ہے ہر ایک غم کا علاج اس میں احمد کا وظیفہ ہے ہر ایک غم کا علاج جب کرم ہوتا ہے حالات بدل جاتے ہیں غم سبھی اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار شفیع روز جزا احمد مجتبی مالک کون و مقام جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ ناز دے اندر ہدیہ درود و سلام دے نظرانے عرض کرن تو بعد میرے واجب القدر واجب الاحترام یاران طریقت و برادران اسلام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ احباب جی وقات چونکہ پچھلے جمعۃ المبارک تے ہی موضوع سخن منتخب کیتا گیا سی لیکن چونکہ ماحول ہی اس طرح دا بن گیا میں آج انشاءاللہ العزیز اپنے موضوع نو آگے لے کے چلنا رمضان المبارک دے بابرکت مہینے دے اندر تین ہستیاں ایسیاں نے جنہ دا اس مہینے دے نال بڑا ہی قریب دا تعلق ہے عورتوں دے وچوں حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا مومنہ دی ماں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نمبر 2 حضرت سیدہ
طیبہ طاہرہ زاہدہ عابدہ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ نمبر 3 ام الحسن والحسین زوجہ شیر خدا، دختر امام الانبیاء جناب سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ احباب، چونکہ ان ہستیاں دا وصال با کمال رمضان المبارک دے مہینے دے اندر ہویا وقفے دے نال، اس عادت اللہ رب العالمین نے عطا فرمائی۔ میں انشاءاللہ العزیز ان ہستیاں دا ذکر خیر کر کے اپنی تربیت بھی کرن دی کوشش کرانگا، تہاڈی تربیت بھی کرن دی کوشش کرانگا، اور جڑیاں ساڈیاں ماواں بہناں جمعہ سن رہی نے انہاں دی بھی تربیت کرن دی کوشش کرانگا۔ میاں صاحب نے فرمایا سی مالی دا کام پانی دینا تے پھر مشکاں پاوے، تے مالک دا کام پھل پھل لاؤنا لاوے یا نہ لاوے، ساڈا کام ہوکا دینا ہے، پابند کرنا نہیں ہے۔ اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے، بندہ ناچیز دے دل دماغ نو غلطی خطا تو محفوظ فرما کے زبان دے کلمہ حق جاری فرمائے۔ احباب دی وقار، میرے مالک نے سورہ نور دی آیت نمبر 30 اور 31 دے اندر عورتاں اور مرداں دے تمام جو پردہ کرن دا حیا کرن دا حکم سی نا، اللہ رب العالمین نے انہاں دو آیتاں دے اندر بیان فرمایا۔ انہوں بند کر کے چلا لو جے صحیح چل جاؤ۔ اللہ رب العالمین نے فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارہم، ایسا تھوڑیاں کھول دو، کچھ نہیں جا۔ فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارہم، اللہ رب العالمین نے اپنے محبوب نو حکم فرمایا قل، اے محبوب تساں اپنی زبان مبارک دے وچوں ارشاد فرما دیو۔ پوری توجہ دے نال سننا ہے تے سونا نہیں، منیر سونا نہیں ہے گا، پوری توجہ نال سننا ہے، چونکہ قرآن و حدیث دی بات ہو رہی ہے تے ایتھے سون تا نہیں نہ ہے، اس وجہ تو تسی سونا نہیں ہے گا۔ چلو جویں بھی ہے تے لیکن نہ تسی نیند تو ذرا دور ہی رہنا ہے، اور نیند نو اپنے آپ تو ہی دور ہی رکھنا ہے۔ فرمایا قل، اے محبوب حکم فرما دو، اے محبوب حکم فرما دے للمؤمنین، ایمان والیاں نو، کنہاں نو؟ نال نال چلیا جے، کنہاں نو؟ ایمان والیاں نو محبوب حکم فرما دیو، یا اللہ کہا یغضوا من ابصارہم، فرمایا محبوب انہاں نو حکم فرماؤ اپنی نظراں نیویاں رکھن، اپنی نظراں نیویاں رکھن۔ اگے فرمایا وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ، اپنی شرمگاہاں دی حفاظت کرن، اپنی شرمگاہاں دی حفاظت کرن، ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ، فرمایا کہ نظراں نیویاں رکھنیاں اور اپنی شرمگاہاں دی حفاظت کرنا، فرمایا ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ، محبوب انہاں دے واسطے بڑا ہی صاف ستھرا ہے۔ یہ جڑا ماحول ہے نا، فرمایا حبیب ماحول انہاں دے واسطے بڑا صاف ستھرا ہے، جڑا قرآن دسدا ہے پیا، ذالک ازکا لہم، یہ انہاں دے واسطے بڑا ہی صاف ستھرا ہے۔ اگے فرمایا ان اللہ خبیر بما یصنعون، جڑے وہ کم کردے نے نا اللہ رب العالمین خبر رکھدا ہے، اللہ رب العالمین خبر رکھدا ہے۔ مردان حکم ارشاد فرما کے اگے فرمایا وَقُلْ، اور محبوب حکم فرما دیو للمؤمناتی، مومن عورتان حکم فرماؤ، کی حکم ہے؟ یغضضن من ابصارہن، اپنیاں نظراں نیویاں رکھن، اپنیاں نظراں نیویاں رکھن، وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ، اپنی پارسائی دی حفاظت کرن،
اپنی پارسائی دی حفاظت کرن، ولا یبدین زینتہن، اور اپنی زینت نو ظاہر نہ کرن، اپنی زینت نو ظاہر نہ کرن، الا ما ظہر منہا، مگر فرمایا جنہ کو خود ظاہر ہو جاوے۔ شرعی حکم ہے کہ اے جڑا چہرہ ہے جتوں وال اگدے نے پہ اتوں لے کے ٹھوڑی تک، ایک کان دی لو تو لے کے دوسرے کان دی لو تک، ایک گلائی دے اندر جتنا چہرہ ہے نا، عورت نو اینا چہرہ ننگا کرن دی اجازت ہے۔ اور چونکہ کام کار کرنے ہوندے نے گھر دے اندر تے انہوں اپنے ہاتھ ہتھیلیاں جڑیاں نے انہاں نو بھی ظاہر کرن دی اجازت ہے، اور پیر جڑے نے وہ گٹیاں تک ظاہر کرن دی، گٹیاں تو تھلے تک ظاہر کرن دی اجازت ہے۔ فرمایا باقی ولا یبدین زینتہن، اپنی زینت نو ظاہر، اپنی زینت نو اپنے بناؤ سنگار نو ظاہر نہ کرن۔ اگے فرمایا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ، اور فرمایا اپنے جڑے ڈبٹے نے یہ اپنے گیرے بانا تے پاؤن، یہ اپنے قرآن دیکھو کتنا سری حکم ارشاد فرما رہا ہے۔ بھائی ظاہری گل ہے جس دور دے اندر سروں دے پیراں تو دے ہتھاں تو دے اور بھی جناب علی دیگر جسم نو ننگیاں کر کے عورت سڑک تے نکل کے نعرہ مارے میرا جسم میری مرضی تے انہوں شرم نہ آوے، تے پھر اسی احکام بیان کرنے لگے کیوں شرم محسوس کریے جدوں انہوں نے جناب علی نعرہ مار دیتا نطفہ حرام دے وچوں پیدا ہونے والیاں نے کہ میرا جسم تے میری مرضی، تے پھر ادھر جو قرآن کے اندر احکام اللہ نے بیان فرمائے نے، جیڑی آزادی اللہ نے دیتی ہے اسلام تو پہلے تے انہوں انجی ناپ دیتا جاندہ سی، جے کسے دے گھر کڑی جم پینی تے انہوں نے اتھے زندہ درگور کسے کھوئی سڑ دینی، زمین دب دینا کرنا، تے چاہیے تے انجی یہ جنہیں نعرہ ماریا انہوں نے کسے دب بھی دین تے تاکہ ساڑیاں جڑیاں نسلہ نے او بے حیائی تو بچ جان۔ جدوں انہوں نے شرم نہیں آئی تے سانوں ہی سنن سناؤں لگیا احکام نو شرم محسوس نہیں کرنی چاہیے۔ توجہ کریا جے، فرمایا اپنے جڑے ڈبٹے نے اے اپنے گیرے بانا تے پاؤن، اپنے ڈبٹے میں آگے جا کے دسنا انشاءاللہ العزیز، حدیث پاک تو میں بات عرض کرنا ہوں کہ ڈبٹا کیویں دا ہونا چاہیے، ڈبٹا کیویں دا ہونا چاہیے۔ آگے فرمایا کہ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا لِبُعُولَتِهِنَّ، اپنی زینت، اپنا حسن، اپنا بناؤ سنگار، ٹھیک ہے، ہار شنگار جو بھی کر دیا نے، فرمایا کہ اے ظاہر نہ کرو، لیکن اللہ مگر اگے ان اللہ او ہستیاں دسن لگا ہے، ان بندیاں دا ذکر کرن لگا ہے جنہ دے سامنے عورت ہار شنگار کر سکتی ہے۔ فرمایا الا لبعولتہن، فرمایا اپنے شوہران دے سامنے ہار شنگار کر سکتی ہے، او آبائہن، یا اپنے پیو دے سامنے ہار شنگار کر سکتی ہے، او آبائی بعولتہن، یا اپنے سورے دے سامنے ہار شنگار کر سکتی ہے، او ابنائہن، یا اپنے بیٹے دے سامنے ہار شنگار کر سکتی ہے، او ابنائی بعولتہن، یا اپنے شوہر دے بیٹے جڑے مترے پتر نے انہاں دے سامنے بھی ہار شنگار کر سکتی ہے، او اخوانہن، یا اپنے پراواں دے سامنے بھی ہار شنگار۔ یہ بات یاد رکھے جی، اس ہار شنگار تو اوہی اتنا چہرہ تے ہتھیلیاں تے ہاتھ۔ آگے فرمایا او بنی اخوانہن، یا اپنے پرا دے پتران دے سامنے، اپنے پتیجیاں دے سامنے ہار شنگار کر سکدیاں نے، او بنی اخواتہن، یا اپنیاں بہناں دے پتران دے سامنے، اپنے بھانجیاں دے سامنے، اور آگے فرمایا او نسائہن، یا اپنے دین دیاں عورتاں دے سامنے، یا اپنے دین دیاں
عورتوں دے سامنے. اگے فرمایا او ما ملکت ایمانہن, یا اپنیاں لونڈیاں دے سامنے. ہن تے او کنیز اور لونڈیاں دا دور ہی ختم ہو گیا نا. فرمایا اپنیاں لونڈیاں دے سامنے, اپنیاں جڑیاں گھر دے اندر غلام عورتاں خرید کے رکھیاں ہوندیاں انہاں دے سامنے. اوی التابعین غیر اولی الاربۃ من الرجال, فرمایا کہ جڑا نا مرد نے نا, جڑے مرد بزرگ حضرات گھر دے اندر رہن والے, مثال دے طور تے چاچا ہو گیا یا دادا ہو گیا, ٹھیک ہے, انہاں دے سامنے. ابھی الطفل الذین لم یظہروا علی عورات النساء, یا جڑے بالکل چھوٹے بچے نے انہاں دے سامنے ہار شنگار کر سکدیاں نے. ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن, اور فرمایا کہ زمین دے اتے پیر زور دے نال نہ رکھو. عورتوں نے فرمایا پیر اپنا زمین تے زور نال نہ رکھو, زور دے نال پیر اپنا زمین تے نہ مارو. اگے فرمایا کہ لیعلم ما یخفین من زینتہن. اگے فرمایا وتوبوا الی اللہ جمیعا, اللہ دی بارگاہ دے اندر توبہ کرو, اللہ دی بارگاہ دے اندر جمیعا, سارے مسلمانوں کو حکم ہے. فرمایا سارے ہی اللہ دی بارگاہ دے وچ توبہ کرو. ایھا المؤمنون لعلکم تفلحون, فرمایا کہ ساریاں دے سارے جڑے مسلمان ہو مومن ہو اللہ دی بارگاہ دے اندر توبہ کرو. لعلکم تفلحون, اس امید تے کہ اللہ تانوں کامیاب کر دے گا, تسی فلاح پا جاؤ گے. احباب جی وقاد, حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا, ماں جدو آپ ورگی ہوئے گی تے پھر بیٹی سیدہ فاطمہ الزہرا ورگی ہوئے گی. بیٹی سیدہ فاطمہ الزہرا ورگی ہوئے گی. جدو ماں اپنی چھوٹی جی بیٹی نو, باپ اپنی چھوٹی جی بیٹی نو حکم کرے گا نا کہ پتر تو اپنے وال کسی نو مخاؤنے نہیں, ٹھیک ہے, تو اپنا سر کج کے تے باہر نکلنا ہے, جے کھیلنا بھی ہے تے اپنا سر کج کے پردہ کر کے اپنے وال کج کے تے پھر نکلنا ہے. ایتھے جے کسی نو آکھیے تے کی آندے نے بھلا, او یہ بچی ہے اجے, او بچی ہے جی, انہوں کیڑا کسے گل دا, انہوں کسے گل دا پتہ نہیں ہے گا تے انہوں دسنا کنے, انہوں کسے گل دا پتہ جو نہیں تے انہوں کنے دسنا ہے, ماں باپ نے دسنا ہے. تربیت ماں باپ نہیں کرنی ہے نا, تے پوچھ بھی ماں باپ نو ہی ہونی ہے. احباب چھوٹی جی بچی, انہوں اگر ماں باپ بچپن تو ہی اے شوق اور عادت ڈالے کہ پتر تو بال کجنے نے, اور جو ہی اندے گھر دے اندر کوئی مرد داخل ہوئے تو اس بچی نو فکر پہ جاوے کہ میں اپنا سر کجنا ہے, تو پھر سمجھا جائے کہ بچیاں دی جڑی تربیت ہے وہ صراط مستقیم طرح کی ہو رہی ہے. سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ دی سیرت دے مطابق ہو رہی ہے, تربیت ٹھیک ہو رہی ہے. تے جے بچی دا سر کجو تے او ساوا چوک کے تے پرا مارے اور وہ اگوں پیٹن لگ پے, وہ آکھے میں نہیں لیندی, پھر سمجھ لیا جے بچیاں دی تربیت ٹھیک ہے نہیں ہو رہی. یہ تربیت والدین دے ذمہ میں اور والدین نے ہی کرنی ہے. اللہ رب العالمین نے واضح طور پہ جے چلو جی کرے میرے تو بعد جمعے تو بعد تساں آیتاں پڑھنیاں ہونے نہ دی تفسیر پڑھنی ہوئے تے جا کے پڑھ لیا جائے. واضح طور پہ حکم کر دیتا مرداں نوں بھی اپنی نظراں نیویاں رکھیا جے, اپنی شرمگاہاں دی حفاظت کریا جے. فرمایا کہ اے ہی تواڈے واسطے پاکی ہے اور ایک ہی تقوی ہے, صاف ستھرے تسی رہو گے. اور نال ہی عورتوں کو حکم کر دیتا تسی بھی اپنی نظراں نیویاں رکھنی ہے, اپنی پارسائی دی حفاظت کرنی ہے. جن بندے دس دیتے گئے نے انہاں تو علاوہ کسی دے سامنے اپنا ہار شنگار ظاہر نہیں کرنا ہے گا. جنہاں عورتوں نے جنگاں دے اندر بھی شمولیت اختیار کی تھی, جنہاں اسلام دیاں ماواں نے جنگاں دے اندر بھی وہ شامل ہوئیاں, پھر بھی اس دے باوجود انہاں دا پردہ انہاں دے وال وہ ظاہر نہیں ہوئے گے. ان دا مطلب یہ ہویا کہ پردہ کرنا کوئی ایڈا اوکھا کام نہیں ہے گا. پاویں گھر دے اندر کام کرے عورت جو مرضی کرے, لیکن ان دے واسطے پردے دا حکم ہے.
وہ اپنے گھر دے اندر بھی پردہ کرے گی، اپنے کزن، اپنے رشتہ دار، چاچے دے پتر، یہ وہ عزیز و اقارب جنہیں بھی نے سارے تو پردہ جویں تربیت کر دے ہوگے اوویں ہی ہو بن جائے گا۔ تے جے ماں بچپن تو ہی اپنی بیٹی دی اور والدین اپنی اولاد دی اچھی تربیت کرن شریعت دے مطابق، تے پھر جدو اولاد جوان ہوئے گی تے پتر پیو نو اکھاں نہیں کڈے گا، پتر پیو دے سامنے اوکھا نہیں ہوئے گا، تے اے کدی بھی نہیں آکھے گا ابے نو ابا تینوں کسے گل دا پتہ ہی نہیں، اما تو وڈیری ہو گئی ہن جدید دور تینوں کی پتہ ہوندیاں کڑیاں کتھے اپڑ گئیاں نے، ان دے لوگ کتھے اپڑ گئے نے، اما تینوں اس گل دا نہیں پتہ ہے گا۔ پھر ایویں دیاں گلاں اولاد نہیں کرے گی جدو والدین شریعت دے مطابق اپنی اولاد دی تربیت کرن گے۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اے ہستی نے کہ جڑیاں جنتی عورتاں دی سردار نے، جنہاں دی قیادت دے اندر ساڈیاں مسلمان ماواں بہناں نے جنت دے اندر جانا ہے، جنہاں دی قیادت دے اندر جانا ہے تے انہاں دی سیرت دا ایک پہلو بھی اپنی زندگی دے وچ شامل نہ ہوئے تے پھر دعویٰ جی میں مرضی کیتی جائیے وہ کدی نہیں پورا نہیں ہو سکتا۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت فرماندے نے سرکار غار حرا دے اندر تشریف فرما سن، حضرت جبریل امین آپ نا سرکار دی بارگاہ دے اندر وحی لے کے آئے تے ادھروں کھانا تیار کر کے نا حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ سرکار دی بارگاہ دے اندر دین جا رہی ہیں سن تے رات دا وقت سی، آپ نے پردہ کیتا ہے اور کھانا لے کے جا رہی ہیں۔ ادھر حضرت جبریل امین آئے تے آ کے عرض کیتی یا رسول اللہ رب العالمین فرماندا ہے کہ جیڑی عورت تواڈے کول کھانا لے کے آ رہی ہے نا، اللہ فرماندا میں اندے واسطے جنت دے وچ مروارید جڑے موتی نے نا انہاں موتیاں دا محل پیدا فرمایا ہے، مروارید موتیاں دا محل بنایا ہے تے اس محل دے اندر کوئی شور نہیں، او دے اندر سکون ہی سکون ہے، سکون ہی سکون ہے۔ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا 25 سال سرکار نال گزارے تے ایک دن بھی سرکار نال ناراض نہیں ہوئی، کہندیاں نے میری ہمیشہ کوشش یہی سی کہ میں سرکار علیہ الصلوۃ والسلام نو راضی کر لواں، میں حضور نو راضی کراں، سرکار جویں راضی ہوندے نے میں سرکار نو راضی رکھنا۔ ہر عورت دی بھی کوشش یہی ہونی چاہیے کہ میں اپنے خامد نو راضی، اون نال لڑنا نہیں، انہوں دبکاؤنا نہیں ہے گا، میں اپنے خامد نو راضی رکھنا ہے، میں او دی مرضی دے اندر راضی رہنا ہے۔ کوئی گل نہیں، حالات بدلتے رہندے نے، کدی امیری کدی غریبی آندی رہندی ہے تے میں جدے لڑ لگی ہاں میں انہاں ساری زندگی خیال کرنا ہے۔ اج کو دعویٰ کر سکتی، اج جیڑی کہندی ہے میں سیدہ دی غلام ہاں او کو دعویٰ کر سکتی ہے میں 25 سال اپنے خامد نال ناراض نہیں ہوئی؟ وجہ کی سی؟ تربیت پیچھوں نہیں نہ صحیح ملی۔ جدو پیچھوں تربیت صحیح ہوئی ہوئے تے ماں ٹرن لگیا تھی نو آکھے تھیے اپنے خصم دے دکھ سکھ دے وچ راضی رویں، جویں او آکھے اوویں ہی رویں، زمانے والے نہ ویکھی اپنے گھر لے ویکھی، جدو ماں تربیت چنگی کر کے ٹورے گی تے پھر دھی بھی کدی آ کے پواڑے نہیں پائے گی۔ ادھر تربیت چنگی سی، سرکار علیہ الصلوۃ والسلام نال 25 سال گزارے تے اج ویکھو نا کی ماحول ہے۔ اج جناب علی فون تے رابطے نے، جہاں کوئی گل ہوئی نہیں تے دھی نے ماں نو پہنچائی نہیں، ایویں گل ہے گی، ناراض ہو گئے جی، غصہ کر گئے جی، تھوڑا تھوڑا کرو پھر ہی کام بننا ہے۔ اج جناب علی میں اکثر گھر اس گل تو اجڑتے ویکھے نے جڑا ماں نو دھی اپنے گھر دیاں گلاں دسدی کہ اج میری سس نے انج آکھیا، میں انہوں آکھیا سی چھولیاں پکا لیے تے انہیں آکھیا نہیں اج مٹری پکن، ہاں جی میں انہوں آکھیا سی اج گوشت تے جی کردا پیا تے انہیں نہیں اج چنے ہی پکن دے، میں تا بڑا آکھیا تے میری اس گھر وچ وقت ہی کوئی نہیں، میری اس گھر وچ عزت ہی کوئی نہیں ہے تے ماں کتھے مینوں پھائے لاج تائی۔ جدوں ایویں دیاں گلاں ماواں کول جاندیاں نے تے پھر او ماواں دیاں نے لے اے سانوں ڈین کتھوں ویندی سی پئی، اگاں ایویں دیاں جسلے گلاں چھیڑدیاں نے تے پھر گھر وسدے نہیں ہے، پھر گھر اجڑدے ہی نے۔ جدوں نو اے چاہندی ہے نا کہ میری حکمرانی ہوئے تے جے او ماں پیو نے تے بھی ماں پیو ہی نے، جویں انہاں دی قدر ایویں انہاں دی بھی قدر ہے۔ جہاں جناب علی سس نے کوئی گل کیتی نہیں تے سس دی شامت آئی نہیں، لیکن سساں نوں ہی خیال کرنا
चाहिए कि जिहड़ी अपना घर बार सब कुछ छड़ के आई है तो मैं उनका ख्याल करना है, मैं उनकी मर्जी का ख्याल करना है, मैं उन्होंने अपनी धी बना के रखना है। जिवें मैं किसी को अपनी धी दी है तो ये किसी की धी मेरे को आई है, मैं इनका ख्याल करना है। सस नूं भी हर वक्त अग दी नाल नहीं बनी रहना चाहिए, सस नूं भी इन्हां चीज़ों का ख्याल करना चाहिए। तो एक बाबा जी गुजरे फरमांदे ने, जे मैं तुहानूं थोड़ा जिहा मैं भी तुहाडा मसला हल कर दियां, जे मैं मावां नूं कोई थोड़ी जी तरबीयत दियां, मावां अपनियां धीआं नूं मत देण चंगी, ते फिर कदी भी घर उजड़नगे। आपने फरमाया कि मां टुरदियां धी नूं मत दित्ती, धीआं एक गल दा सदा ख्याल रखी। मां टुरदियां धी नूं मत दित्ती, धीआं एक गल दा सदा ख्याल रखी। सारे जग दे नाल ना बने तेरी, सुलाया अपने खसम दे नाल रखी। तिलकन बाजियां विच ना फस जावी, तू अपना कदम संभाल रखी। जिथे सिर दा साईं तेरा पैर रखे, जिथे सिर दा साईं तेरा पैर रखे, उस जगह ते सिर दे वाल रखी। माया की तरबियत वालिदैन की जिम्मेदारी और तरबियत चंगी करनी। अहबाबे जी वकार अज असीं वेखिआ अंग्रेज ने ना तरह तरह के लिबास साढ़े शामिल कर दिते और दुकानदारों ने बड़ी सजावट करके दे और बड़े जनाबे आली मुज़य्यन करके बाहर लटकाए होंगे ने और फिर उन्होंने उत्ते सेलां लगियां होंदियां। कभी कणक ते सेल नहीं लगी कि जनाब एक तोड़े नाल एक फ्री, ते जिहड़ा जाली वाला दुपट्टा है उहदे नाल बड़ियां सेलां लगणगियां एक नाल एक। ये जनाबे वाली जिहड़ियां सेलां लोड़ दे उत्ते वेखो पैकेज जिहड़े ने नेट दे किहड़े किहड़े सस्ते पैकेज दिते ने, उन्होंने पता है इस कौम नूं असीं इस जरिए ही गुमराह करना है। इधर जनाबे वाली 100 का लोड कराओ तो किन्ने आउंदे ने 85 के 86 रुपये, ते इधर महसूस नहीं हुंदा, ते जिसले उशर देना होवे तो 100 चों 5 मन ते उधर आंदे ने लै भाई और 500 मन हुई है, ते जे 5 मन हो गई तो 5 मन तो फिर विचों निकल गई ना, फिर साड़ी 500 मन तो ना रही। 100 के पीछे 85 लै लेने, वो बर्दाश्त कर लेने, वो टैक्स साढ़े गल पवे तो असीं बर्दाश्त कर लेने, तो जिसले उशर ते ज़कात देने की वारी ज़रबा देन बह जाने, फिर इन्ने देने पैणगे। हुण इधर असीं वेखिआ अज दे मुआशरे दे अंदर वेखो बरीक कपड़े जाली वाले और जनाबे वाली बरीक बरीक दुपट्टे औरतों को दिते जा रहे हैं, सस्ते दिते जा रहे हैं, ऑफर लगाइया ने, एक दिन एक फ्री, ते जनाबे वाली लै आओ। उधर जनाबे वाली आवाज़ां ला ला के औरतों को बाजारों के अंदर फरोख्त कर रहे हैं। क्या वो दुपट्टे पर्दा करन दी हैसियत रखते हैं? क्या उन्होंने नाल सिर कजिया जाता है? अहबाबे जी वकार बड़ी तवज्जो की लोड़ है। अज निक्की जी धी का अगर सिर ना कजिया तो कल वड्डी होके परेशान करे तो फिर धी का गुनाह तो नहीं ना, फिर तो तरबियत करने वालियां दा गुनाह है। हजरत अम्मा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा आप फरमानियां ने कि मेरे भरा हजरत अब्दुल रहमान बिन अबू बकर की बेटी हजरत सैयदा हफ्सा रज़ी अल्लाह तआला अन्हा आप मेरे घर आईयां, मैनू आके ना मिलियां ते उन्हां दे सिर दे उत्ते बरीक दुपट्टा सी। हजरत अम्मा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा आपने फौरन पकड़िया ते पकड़ के ते उन्हें 2 टुकड़े कर दिते और अंदरों मोटा दुपट्टा लिया के दे के धी का सिर कज के आख्या धीए एवें दा दुपट्टा नहीं लईदा हैगा। इत्थे मैं भी अपनी मावां भैणां नूं फिक्र देंगा कि अपनी बेटियां नूं अपने घर दे अंदर अपनी धीआं भैणां नूं बरीक कपड़ियां तो परहेज लाओ, जिन्हां दे नाल वाल ही नहीं कजींदे वो लैण दा की फायदा। मोटे कपड़े और बाहर अगर निकलन तो माँ एवें दी तरबियत करे धीए पैर च घरों बाहर रखना ही तो अपना नकाब करके हिजाब करके जाना ही, तू जिधरों मर्जी लंघ जावे किसी को पता ही ना लगे कौन जा रही है, किंदी धी जा रही है, किसी को कोई खबर
نہیں ہونی چاہیے. حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانیاں نے میں پردے دا اینا اہتمام کرتی سا جدو سرکار میرے حجرے دے اندر دفن ہوئے نا حضور دی ذات تے کہنی نے کہ میں کدی کدی نا سروں ننگیاں ہی سرکار دی قبر مبارک تے چلی جانا کرنا تے میرے والد حضرت ابوبکر صدیق جدو دفن ہوئے تے پھر بھی میں ایویں چلی جانا کرنا. لیکن فرمانیاں نے جدو حضرت عمر پاک میرے حجرے دے اندر انہاں دی قبر مبارک بنی نا تے فرمانیاں نے اس تو بعد میں کدی بھی سروں ننگی نہیں گئی. پہلے تے میرا شوہر سی تے میرا باپ سی ہونے کے غیر محرم اتنے آ کے دفن ہو گیا تے فرمانیاں نے میری عزت نے گوارا نہیں کیتا میں سروں ننگیاں اس حجرے دے اندر چلی جاواں. اتنا پردے دا اہتمام اینا اہتمام کر دیا سن. حضرت سیدنا عطا بن ابو رباح رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے ہیں حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے میں نے کہا کہ تینوں آج ایک جنتی عورت نہ وہاں. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ صحابی رسول حضرت عطا بن ابو رباح نے فرماندے نے میں اج تینوں جنتی عورت دی زیارت کرواواں. سیدنا عطا بن ابو رباح آپ فرماندے نے میں عبداللہ ابن عباس دے نال جا رہا ہاں. اوتھے جا کے ایک جگہ تے رکے حبشی عورت نے اپنے پورے پردے دا اہتمام کیتا ہے. حضرت عبداللہ ابن عباس فرماندے نے جے تو جنتی عورت ویکھنی ہے اس حبشی عورت نو ویکھ لے. اے حبشی عورت جنتی عورت. حضرت عبداللہ ابن عباس فرماندے نے اے عورت میرے نبی پاک دی بارگاہ دے وچ آئی آ کے عرض کیتی سونیا مینوں مرگی دی بیماری ہے اللہ دی بارگاہ دے وچ دعا کرو رب مینوں شفا عطا فرما دے. کسے صحابی نے اٹھ کے نہیں آکھیا او بی بی جا کے اللہ دے کولوں منگ ایتھے سرکار کول کی لینے آئی ایویں تے شرک ہو جاوے گا غیر اللہ دے کولوں آ کے شفا پئی منگنی ہے. کسے صحابی نے اٹھ کے نہیں آکھیا جا کے اللہ کولوں منگ شفا تے اللہ دیندا. پتہ چلیا صحابہ دا وی عقیدہ ہے شفاواں تا رب دیندا ہے پر اپنے یار دے صدقے ہی دیندا ہے. عورت آ کے ذکی دی لجپالا مینوں مرگی دی بیماری ہے اللہ دی بارگاہ دے وچ دعا کرو اللہ رب العالمین مینوں شفاواں عطا فرما دے. میرے لجپال تے کریم آقا نے فرمایا بی بی اگر صبر کرے اللہ تینوں جنت عطا فرماوے گا. جے کہنی ہے میں تیرے واسطے دعا کر دینا رب مرگی دی بیماری تو شفا عطا فرماوے گا. عورت بولی کہنے لگی سونیا میں صبر کراں گی اللہ جنت عطا فرماوے گا. میں صبر کراں گی رب جنت عطا فرماوے گا. اس عورت نے صبر نو اختیار کیتا پھر سرکار دی بارگاہ دے وچ آئی آ کے عرض کی دل پالا میں صبر کر رہی ہوں میں اپنی بیماری دے اندر رہ کے زندگی بسر پئی کرنی لیکن سونیا جدو مرگی دا مسئلہ بندا ہے میرا سر ننگا ہو جاندا ہے. عرض کیتی سونیا اللہ دی بارگاہ دے وچ دعا کرو جدو بھی مرگی دا مسئلہ بن جاوے میرے جسم دا کوئی حصہ ننگا نہیں ہونا چاہیے. میرے مصطفیٰ دی ذات نے ید اللہ والے ہاتھ اٹھائے اس عورت دے واسطے دعا کیتی مالکا اس عورت دے جسم دا کوئی حصہ مرگی دے دوران ننگا نہ ہون دیوی. صحابہ کہندے نے اسا جدوں بھی اس عورت نو مرگی دی حالت وچ ویکھیا اے با پردہ ویکھیا جدوں بھی ویکھیا مرگی دا مسئلہ بننا تے اللہ رب العالمین نے ان دی پارسائی دی حفاظت فرمائی. اللہ رب العالمین نے ان دی عزت دی حفاظت فرمائی. پھر مصطفیٰ کریم علیہ السلام آپ دی غلام صحابیہ حضرت ام خلاد رضی اللہ تعالی عنہ آپ دا بیٹا حضرت خلاد جنگ احد کے اندر شہید ہویا. لوگ جنگ تو واپس آ رہے نے آپ رستے دے اندر کھڑیاں نے پردے دا پورا اہتمام کیتا. میری سرکار دے چند صحابہ دا گزرے ہویا حضرت ام خلاد آپ نے پوچھا میرے بیٹے دا کی بنیا انہاں دسیا تیرا بیٹا رب دے رستے میں شہید ہو گیا
اس مائی نے پورا پردے دا اہتمام کیتا. میری سرکار دی بارگاہ دے وچ آ رہی نے. ایک بندے نے ویکھیا ویکھ کے کہندا اماں تیرا بیٹا شہید ہو گیا پھر بھی اتنے پردے دا اہتمام کیتا ہے. میں تو پردہ کر کے آ نہیں ہے. حضرت ام خلاد نے تاریخی جملہ ارشاد فرمایا. آپ نے فرمایا میں اپنا بیٹا کھویا ہے, میں اپنا حیا کھویا ہی کھوئی. آپ نے فرمایا میں پتر کھویا, حیا نہیں کھویا. پتر ہی گیا ہے نا, حیا نہیں گیا ہے گا. احباب جی وقار حضرت دیا قلبی رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دی بارگاہ دے اندر آیا کہ کی تو ضرور کو کپڑا عنایت فرماؤ. میرے مصطفیٰ کریم نے نا کپڑا دیتا. سرکار نے فرمایا لے جا کے نالے اپنا کرتا سیو نہیں, اپنی قمیض سی لیں تے نالے فرمایا بھی اے دے وچوں کٹ کے نا تے اپنی بیوی دے واسطے دوپٹہ بنا لیں, اپنی بیوی واسطے دوپٹہ بنا لیں. حضرت دیا قلبی رضی اللہ تعالیٰ عنہ آپ لے کے جان لگے نا تے سرکار نے ارشاد فرمایا جیڑا دوپٹہ بنائے گا اون دے وچ موٹا کپڑا لا کے اپنی بیوی دا سر کجی, او دے وچ موٹا کپڑا لا کے اپنی بیوی دا سر کجی. اور جدو سارے مومن سن, جدو سارے صحابہ سن, سارے جناب علی سرکار دی صحبت وچ رہن والے تے انہاں ہستیاں نو بھی حکم ہے اپنی نظراں پیراں تے رکھنیاں, نیویاں رکھنیاں نے. اور انہاں عورتاں نو بھی حکم ہے جنہاں سیدہ خدیجہ الکبریٰ دا زمانہ ویکھیا, جنہاں حضرت اما عائشہ صدیقہ دا زمانہ ویکھیا, جنہاں حضرت سیدہ فاطمہ الزہرا دا پردہ ویکھیا, حجاب ویکھیا. جدو انہاں عورتاں نو حکم ہے کہ اپنی نظراں نیویاں رکھیا جے تے آج 1400 سال تو بعد زمانہ کیویں دا آ گیا ہے. علامہ اقبال قلندر لاہوری رحمت اللہ علیہ آپ نے بھی قلم اٹھائی ہے. قلندر لاہوری آپ نے فرمایا کہ حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی, حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی, حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی. خدا کرے کہ جوانی تیری رہے بے داغ, خدا کرے کہ جوانی تیری رہے بے داغ. حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی. قلندر لاہوری آپ فرما رہے ہیں میں بڑا زمانہ پھریا, میں بڑے بڑے ملک پھرے نے. آپ نے فرمایا مسلمانہ زمانے دی نظر والے نہ ویکھ, زمانے دی نگاہ والے نہ ویکھ, تو اپنے گھر والے ویکھ. اپنیاں بیٹیاں نو اپنے گھر وچ رہن والیاں بیبیاں نو پردے دا حکم دے دے. جدوں تو انہاں نو پردہ کرواویں گا زمانے دی اکھ جویں دی وی ہوئی تیری عزت محفوظ رہ جائے, عزت محفوظ رہ جائے گی. فرمانے نے حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی, حیا ختم ہو گیا. احباب جی وقار جڑیاں پارسا عورتاں سن نا تے جے انہاں دے کپڑے دا ایک دھاگا بھی اللہ دی بارگاہ دے اندر پیش کر کے دعا کیتی جاندی سی, اللہ او دعاواں بھی قبول فرما لیندا سی. حضرت شیخ محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھا شیخ نظام الدین ابو المؤید رحمت اللہ تعالی علیہ آپ دے دور دے اندر قحط سالی ہو گئی, لوگ سارے جمع ہو کے آپ دے کولے آئے, آ کے کہندے نے بابا اللہ دی بارگاہ دے وچ دعا کرو اللہ رب العالمین بارش عطا فرماوے. حضرت شیخ نظام الدین ابو المؤید رحمت اللہ تعالی علیہ آپ نے سارے لوگاں نو جمع کیتا, اللہ دی بارگاہ دے وچ دعاواں کر دے. اللہ رب العالمین دی طرفوں بارش دی کوئی خوشخبری نہیں آئی, بارش دا کوئی موسم نہیں بنیا. حضرت شیخ نظام الدین آپ رحمت اللہ علیہ اٹھے اپنے گھر آ کے اپنی والدہ دا پاک دامن پکڑیا, آپ دے دوپٹے دے وچوں ایک دھاگا نکال کے اس دھاگے نو توڑ کے نال لے گئے. سارے لوگ آپ دا انتظار پہ کر دے. جدوں آپ
اس جگہ تے پہنچے اس داغے نو اپنے ہاتھ دے اندر رکھیا او داغا پاک دامنا عورت دا داغا اپنے ہاتھ دے اندر رکھ کے اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی مالکا اسی تیرے بندے تیری بارگاہ دے وچ تیری نیک بندی دا وسیلہ دے کے دعا کر رہے ہیں مولا بارش عطا فرما دے آپ فرماندے نے میں اپنے اللہ دی بارگاہ دے وچ دعا پیا کرنا او داغا میرے ہاتھ دے اندر موجود ہے عرض کیتی مولا اس داغے دا صدقہ بارش عطا فرما دے فرماندے نے جے میں اپنے چہرے تے ہاتھ پھیرے کوئی نہیں رب نے بارش نازل فرما دیتی ہے او سن پاک دامن عورتاں کہ جنہاں دے دوپٹے دا دھاگا بھی اللہ دی بارگاہ دے اندر پیش کیتا جاندا سی تے مالک قحط سالیاں دور فرما دیندا سی احباب جی وقار فرماندے نے چو زہرا باش از مخلوق روح پوش فرماندے نے اے میری بہن اے میری ماں تو زمانے تو روح پوش ہو جا زمانے تو اپنا بناؤ سنگار اور بے پردگی تو محفوظ ہو جا پھر کی ہوئے گا کہ در آغوش شبیر ببینی جدو تو حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا سی میرا جنازہ بھی رات دے اندھیرے چ اٹھایا جے میری چار پائی بھی کوئی نہ ویکھے چار پائی دے ہوتے میری میت نمی کوئی نہ ویکھے احباب جی وقار فرماندے نے چو زہرا باش از مخلوق روح پوش کہ در آغوش شبیر بابینی فرماندے نے اے میری بہن اے میری ماں اے خاتون اسلام فرماندے نے تو زمانے تو روح پوش ہو جا تینوں کی لگے تیرے چاچے دیاں تیاں تینوں کی آنیاں کہ جناب علی فلاں طرح دا فیشن کر کے جانا ہے فلاں طرح دا فیشن کر کے جانا ہے چاچے دیاں دے مامے دیاں دے پوپھیاں دیاں تیاں پیچھے لگ کے میرے شیخ طریقت فرماندے نے جدوں کڑیاں پیچھے لگ کے تو اپنا سر ننگا کر لیا اور اپنا ہار شنگار کر کے غیر محرم مرداں دے سامنے لگی پھرنی تے اپنی پوپھیاں دیاں تیاں نو تو راضی کر لیا چاچے دیاں تیاں نو تو راضی کر لیا تو میری بہن جڑیاں اللہ دی طرف لعنت آنیاں نے پوپھی دیاں تیاں نے ڈک لینیاں نے وہ چاچے دیاں تیاں ڈک لین دیاں جیڑی ادھروں لعنتاں دی برسات ہونی ہے سرکار نے ارشاد فرمایا جدوں ایک عورت بن سنور کے نکل دیے اور گلی دے اندر جیڑا جیڑا قدم رکھ دی جاندی ہے اللہ ہر قدم تے لعنت برساندا اللہ ہر قدم تے لعنت برساندا جاندا ہے احباب جی وقار جے ساڈیاں ماواں بہناں پردہ کر کے جان تے شادی نہیں ہوندی جے پردے دا اہتمام کر کے جان تے شادی نہیں ہوندی میں لگتا غصہ کر گیا میں لگتا ہے غصہ کر گیا کیوں حجاب کر کے اور پردے دا اہتمام کر کے جان اپنے وال نہ ننگے کرن تے پھر شادیاں نہیں ہوندی ہو جاندیاں نے نا اور جناب علی ایسیاں شادیاں کہ جنہاں دے اندر کوئی بے حیائی نہیں کوئی غیر شرعی رسم نہیں ہے جدوں ایویں دیاں شادیاں ساڈیاں ہو گئیاں تے پھر گھراں دے جھگڑے بھی او جن دی ابتدا تو لے کے ویکھو نا ابتدا تو لے کے 2-3 دن پہلے ہی پرات وجنی شروع ہو جاندی ہے ڈھولکی کھڑکنی شروع ہو جاندی ہے جناب علی اور جڑا نا ناچ گانا شروع ہو جاندا ہے شروع تو لے کے ساریاں غیر شرعی رسماں اور اخیر تے جڑی اونوں ودیاں کرنا ہے تے سر تے قرآن رکھ دیندے اے قرآن نال مذاق نہیں احباب جی وقار اے معاشرہ جڑا بگڑدا جا رہا ہے اینوں کنے ڈکنا ہے اے اولاد دے والدین نے ڈکنا اے اولاد دے میں جی میں مرضی تقریر کیتی آواں جی میں مرضی شعر سنائی آواں سر لائی آواں جو مرضی کیتی آواں جدوں تک اسی اپنے گھر نوں نہیں سنبھالنا جدوں تک اسی اپنے گھر دے اندر اپنی ماواں بہنوں نوں پردے دا حکم نہیں کرنا ہے گا اپنی چھوٹیاں چھوٹیاں بچیاں نوں ہن چھوٹیاں چھوٹیاں بچیاں ویکھو پینٹا شرٹا پائی پھردیاں تے جے انہاں نوں آکھو اے تاں بالڑی ہے اے تاں بالڑی پھر جسلے وڈی ہو جاندی ہے تے پھر ماں دی میرے آنکھیں نہیں لگدی اے میرے اور جدو آنکھیں لگن دا ٹائم سی اودوں تا تو ڈھل دی تھی تے ہن تنگ ہون لئی فرمایا چو زہرا باش از مخلوق روح پوش اے میری بہن اے میری ماں تو زمانے والیاں تو روح پوش ہو جا مطلب اپنے پورے حجاب دا اہتمام کر اپنے پردے دا اہتمام کر پھر کی ہوئے دا کہ در آغوش شبیر بابینی پھر تو ویکھیں گی اللہ دی ذات نے تیری گود دے اندر حسن تے حسین ورگے پتر پیدا فرما چھڑے یہ چاہنی ہے نا کہ حسن تے حسین ورگے پتر میری گودے چاہن صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ ورگے آن خالد بن ولید ورگے
جرنیل میری گود کے اندر آن تے فرماندے نے پھر سیدہ فاطمہ الزہرا ورگا حجاب کا بھی اہتمام کر. سائنس آندی ہے اگر والدہ ایام حمل دے دوران ریاضی دے سوال زیادہ تو زیادہ حل کرے گی تو انہوں دا بچہ ہوئے گا بڑا ذہین فتین ہوئے گا, بڑا ذہین ہوئے گا. کیوں اثر پیندا ہے ماں خوراک کھاندی ہے تے بیٹے نو خوراک, اولاد نو خوراک بچے نو ملدی ہے تے جدوں ماں قرآن پڑھے گی تے او جڑی روحانی خوراک ہے او نہیں او بچے نو ملے گی. ایک بندہ آیا تندور تے روٹیاں لواؤن تے ظاہری گل ہے جن دی گھر دال نہ گلے انہیں یا ماڑے بندے تے غصہ کرنا یا پھر امام مسجد دے کسی ہتھی چڑھ جاوے تو 1 منٹ لیٹ ہوئی ہے 5 منٹ لیٹ ہوئی ہے یا جمعہ لیٹ کر دے تے جناب وہ پھر چڑھائی کر جاندے نے, یا پھر کوئی ماڑا بندہ ہاتھی آیا پھر تے پھر وہ سارا گھر والا غصہ دے نکل جاتا. توجہ ہوگی تندور تے آیا بندہ روٹیاں لواؤن تے آ کے انہوں نے یار میری روٹیاں لا دے, انہیں لا دے نہ صبر کر نہ تیرے تو پہلے بھی گاہک کھڑے نے لا دینا, پھر یار میری روٹیاں لا دے انہیں ہے یار تیرے تو پہلے آئے نے انہوں نے لا کے دیا پھر کھڑا جا چکا وہ نہ وہ گل پی گیا انہوں نے یار میں کدوں نہ کھانا تیرے انہوں نے روٹیاں لا دے انہیں ہے ماما ایڈا جو کھانے کھا ہوئے تے تو کرنا لوا لو ایڈا جو تو فنے کھا ہوں تے تو گھروں ہی نہ لوا لینا وہ سارا غصہ اتنے آ کے کٹن دے. احباب جی وقار کئی میں ویکھے نے بڑے گلاں جدوں کرن لگ پیندے نے تے مڑدے ہی نہیں ہگے تے میں انہاں دیاں چونکہ میں نام نہیں لینا تے میں ایتھے ویکھیا انہاں دیاں بیبیاں سرن لگیاں ہی باہر لگیاں پھردیاں ہوندیاں تے بندہ پھر اپنی عزت بچا کے سر سٹ کے چلا جاندا ہے, پھر کہن لگیاں بھی شرم آوندی ہے. بڑا اپنے آپ کو سمجھن والا جڑا ہے تے او اپنی بیوی نو یہ نہیں کہہ سکتا تو اپنا سر کج لے. اکبر الہ آبادی شاعر گزرے نے بڑے کو اللہ دے نیک بندے سن, کہندے نے بے پردہ کل جو آئیں نظر چند بیبیاں. اکبر زمین میں غیرت ایمانی سے گڑ گیا, فرماندے نے پوچھا جو میں نے آپ کا پردہ کدھر گیا, کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا. پوچھیا نا اکبر الہ آبادی نے بیبیاں ویکھیا سر تے دوپٹہ کون ہی دیا, انہوں نے پوچھا بھی تہاڈا دوپٹہ کتھے, انہوں نے ہاں مرداں دی عقل تے پے گیا وہ مرداں دی. انہوں نے ہن کدی سانو آکھیا ہی نہیں کہ سر کجیا کرو. انشاءاللہ العزیز میں بھی تساں بھی آپو اپنے گھراں دے اندر اس چیز دی پابندی کران گے. رمضان دا مہینہ مسجد وچ بیٹھے ہاں تہیا کر رہے ہیں نیت کر رہے ہیں چھوٹی تو لے کے وڈی بچی تک ساڈیاں چھوٹیاں بہناں تو لے کے وڈیاں تک اسی سارے نو پردے دا حکم دیاں گے, حجاب کرن دا حکم دیاں گے. احباب جی وقار قرآن دے اندر سری طور تے اللہ رب العالمین نے حکم فرما دیتا مرداں عورتاں نو فرمایا اپنی نظراں نیویاں رکھیا جے, اپنی نظراں نیویاں رکھیا جے, اپنی پارسائی دی حفاظت کریا جے. اور عورتاں نو حکم دیتا کہ اپنے دوپٹے نے پردے نے جڑے اپنے حجاب نے بڑے بڑے بڑیاں بڑیاں چادراں اوڑھ لو تاکہ جڑے پاسوں لنگو تے لوگوں نو پتہ چلے کہ مسلمان بی بی جا رہی ہے, اے مسلمان پیو دی تھی جا رہی ہے, اے ایمان والے پیو دی تھی جا رہی ہے, اے غیرت والے پیو دی تھی جا رہی ہے. کوئی بھی میری اٹھا کے دیکھن دی جرت نہ کرے. اللہ رب العالمین ساڑیاں پارسائیاں ساڑیاں عزتاں دی حفاظت فرمائے. مالک کائنات ساڑیاں ماواں بہناں سانو شرم و حیا دا پیکر بنائے اور سانو ساڑی اکھ دے اندر ساڑے دل دے اندر خیالات دے اندر ساڑے اذہان دے اندر شرم و حیا پیدا کرن دی توفیق عطا فرمائے. احباب اس چیز دی بڑی ضرورت ہے اور یہ ورک کریے, کوشش کریے, جنہاں نو ڈک سکنے انہاں نو ڈکیے. اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.